ننکانہ صاحب روڈ دے اتے اک پنڈ اے جیہدا نام اے اٹاں والی۔ کی نام اے؟ اٹاں والی۔ ماناوالے وڈے شہر توں تھوڑا جیہا پراں نوں جائیے نا، شیخوپورہ روڈ تے تقریباً 1-2 کلومیٹر دے فاصلے تے you turn آندا اے جیہڑا ننکانہ صاحب روڈ جا رہیا اے۔ تقریباً 2، 4، 5 کلومیٹر دے فاصلے تے سٹاپ اے۔ اوتھوں اک نہر اے، نہر دے نالوں انج رستہ اتردا تھلے۔ تقریباً چار پنج مرتبہ میں گیا اس پنڈ اٹاں والی۔ اس اٹاں والی پنڈ دے اندر اک ملعونہ ہوئی اے جیہدا نام اے آسیہ۔ کی نام اے؟ سارے بولو ذرا، کی اے؟ آسیہ۔ ساڈے مسلماناں نوں وچاریاں نوں اجے سئیاں کئیاں نوں ایہہ نہیں پتا بھئی آسیہ ہے کون سی، ایہہ کی سی، ایہنے کی بکواس کیتی۔ میں تہاڈے سامنے اوہ سارے اوہدے جملے نہیں میں دسدا۔ ایہہ جیہڑا ہن انہاں نے رزلٹ دتا اے، جیہڑا فیصلہ سنایا نے، اوہ پورا فیصلہ پڑھ لو۔ اس فیصلے دے وچ انہاں دی گستاخی دا ذکر ہی نہیں کیتا کہ انہیں کی گستاخی کیتی اے۔ جج صاحب، منیا تسی پاکستان دے سپریم کورٹ دے جج ہو، پر یاد رکھنا، اک قیامت والے دن وی کچہری لگنی اے۔ جب وہ پوچھیں گے تم کو بلا کر سر محشر سامنے، ارے کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے؟ صرف ایہہ لکھیا کہ تن بندیاں نے بیان دتے، بیان آپس وچ متضاد سن جی۔ اوہ 5 دن توں بعد رپورٹ درج کروائی گئی۔ جدوں تھانے وچ تیرے لگدے رپورٹ لکھن ہی نہ تے لکھوان کیہدے کول؟ فیر جدوں انہاں دے سورسز پینے سن، انہاں نے اودوں ہی جا کے رپورٹ لکھوانی سی۔ فیر لکھیا کہ کنے بندیاں دا اجتماع سی جیہدے وچ اوہ آئی۔ اجی ایتھے وی تن چار بندے نے، کسے آکھیا 500 بندہ سی، کسے آکھیا جی 250 بندہ سی، کسے آکھیا جی 1000 بندہ سی۔ اس توں اگلی گل کی لکھدا اے؟ میرے کول پورا فیصلہ اس موبائل دے وچ موجود اے۔ اگے کی جی، ایہدا گھر جتھے فیصلہ ہے، اس جگہ توں اس بی بی the گھر کنے فاصلے تے سی؟ کسے آکھیا جی تن گھر چھڈ کے وے، کسے آکھیا جی پنج گھر چھڈ کے وے، کسے آکھیا جی 200 گز دے فاصلے تے، کسے آکھیا جی نہیں، بالکل نال سی۔ کوئی ایہہ گلاں کوئی فیصلے وچ لکھن والیاں نیں؟ او جس گل توں سارے مسلمان، انہاں دیاں اکھاں روندیاں نیں تے دل روندا پیا اے، او جملہ پچھ، اس بے ایمان نے جملہ بولیا کہ نہیں؟ باقی گلاں چھڈ، کتھے آکھیا، کیویں آکھیا، کنیاں بیبیاں دی موجودگی چ آکھیا۔ اوئے گواہاں دی ضرورت تے تاں ہووے جے او بی بی آپ انکار کردی ہووے۔ اوئے اس بے ایمان نے خود ایس پی دے سامنے اقرار کیتا، ہاں میں مصطفیٰ دی شان چ گستاخی کیتی۔ پنڈ والیاں دی موجودگی چ آکھیا، ہاں میں گستاخی کیتی۔ او جیہدے فالسے دا کھیت سی، اس پنڈ والے، اس کھیت والے مالک دے سامنے اس آکھیا، میں گستاخی کیتی۔ ایس پی دے سامنے جا کے آکھیا اس، میں گستاخی کیتی۔ ہائی کورٹ چ اس آکھیا، میں گستاخی کیتی۔ اس توں بعد سیشن کورٹ چ اوہنے آکھیا، میں گستاخی کیتی۔ او دوجے گواہاں دی تے ضرورت تاں پیش آوے جے او آپ انکار کردی ہووے۔ گرامی قدر حضرات، اٹاں والی دی اس ظالم ملعونہ آسیہ، اس نے اک جملہ میں تہانوں دس دیاں جیہڑا اس بے ایمان نے بولیا۔ اوہدی ساری اوہ گفتگو بیان کرنے والی نہیں۔ لیکن ساڈے جیہڑے سدھے سادے، او جی اوہنے کی گستاخی کیتی، گستاخی تے کیتی کوئی نہیں۔ میں خود اس پنڈ چ گیا چار پنج مرتبہ، میں اوتھوں پنڈ والیاں نوں پچھیا تے انہاں پنڈ والیاں دسیا، انہاں کہیا جی اوہدی گفتگو تے بڑی نازیبا سی، دسن دے قابل نہیں او لفظ۔ البتہ جیہڑا اک جملہ اس، جنوں اسی بڑا ہولا جیہا سمجھنے نا کہ چلو اے جملہ ہے، او وی بڑی گستاخی ہے، مسلمان تے بڑی سمجھدے نیں اس نوں گستاخی۔ آہندا اس جملہ بولیا، مسلمان عورتاں نوں کہن لگی، مینوں پتہ ہے جس نبی دا تسی کلمہ پڑھدیاں او۔ کی ہے تہاڈا نبی؟ تہاڈے نبی نے پیسے دی خاطر تے خدیجہ نال ویاہ کیتا سی۔ العیاذ باللہ۔ یعنی اے سب توں ہولے درجے دا اس بے ایمان نے جملہ بولیا۔ اگوں تسی اندازہ لا لو کہ جے اوہدا ہولے درجے دا جملہ ہے تے اوہدا اتلے درجے دا جملہ کتھوں تک ہوئے گا خبیث عورت دا۔ تو اس واسطے کسے بھلیکھے وچ نہ رہنا۔ اللہ تعالیٰ قرآن پاک وچ ارشاد فرماندا اے، ولا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون۔ ظلم کرن والے لوگ اللہ نوں بے خبر نہ سمجھن۔ کم از کم پچھلیاں قوماں دے حالات ویکھ کے بندے نوں عبرت حاصل کر لینی چاہیدی اے۔ وزیر اعظم عمران صاحب، فواد صاحب، دیگر تہاڈے نال تعلق رکھن والے دوستو، یاد رکھنا، پہلی حکومت نوں ویکھو، اوہدے نال کی بنیا۔ انہاں نے غازی صاحب نوں پھانسی دتی تے لے ڈبی انہاں نوں، اوہ پھانسی دا اوہ جیہڑا عمل سی نا، اوہی لے ڈبیا انہاں نوں۔ تے تسی ہن آسیہ نوں رہا کرن ڈئے ہو، تے ویکھ لو تہاڈے نال ہونا اس توں وی برا جے اگر تساں ایہدے تے عمل درآمد نہ کیتا۔